ڈالر دی قیمت اک واری فیر پرانا ریکارڈ توڑ کے تارے لگ گئی اے۔ اس واری ڈالر دا مل حکومت نے آپ ودھایا اے تاں جے بلیک مارکیٹ نوں کریش کیتا جا سکے۔ معیشت دے سیانے آکھدے نیں کہ انج کریاں سمندر چ کھلوتے کنٹینر چھڈاؤن لئی آسانی وی ہووے گی تے ہنڈی تے حوالے راہیں بنی مارکیٹ دا بی وی مرے گا۔ ماڑا بندہ ڈالر دیاں ایہناں اڈاریاں نوں ویکھدا سوچ رہیا اے کہ جیہڑے سیانے پہلاں ایہہ آکھدے سن کہ اسحاق ڈار آئے گا تے ڈالر دے پر کٹ کے روپے نوں تگڑا کرے گا، پر ڈار ہوری آ کے وی کجھ نہیں کر سکے تے ڈالر اوہناں دے وسوں باہر ای رہیا۔ ہن ایہہ گل سمجھنی وسوں باہر اے کہ جیہڑی معیشت پہلاں ڈالر تھلے آؤن نال بحال ہونی سی، اوہ ہن ڈالر اتاں جان نال کیویں تگڑی ہو رہی اے۔ بہرحال، ماڑے بندے دا کی اے، اوہدیاں غرضاں تے انج پوریاں نہیں ہونیاں تے نہ ای لاریاں نال آٹے دال the rate تھلے آؤنا اے۔ فرق پینا اے تے اوہناں تگڑیاں نوں جنہاں سستے ڈالر خریدے تے ہن اک دم 20-22 روپے ودھ کر کے ویچ رہے نیں۔ ماڑے دا کی اے، پہلاں وی رو رہیا سی تے اگانہہ وی روندیاں ای حیاتی لنگھا چھڈے گا۔